أن أبدله من تلقاء نفسي إن أتبع إلا ما يوحى إلي إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد انتہائی قابل احترام سامعین کرام، جدن دا مالک کائنات نے انسانیت نو وجود عطا فرمایا ہے، وجود انسانیت دے موجود ہون کو گھن کے اج تک انسانیت دا کوئی فرد بھی کائنات وچ ایسا نہیں گزرا جڑے انسان دے دل دے اندر عزت حاصل کرن دی تمنا موجود نہ رہی ہوے۔ عزت مالک کائنات دی طرفوں عطا ہون والی او نعمت ہے کہ انسان عزت نو بچاون واسطے مال قربان کر چھوڑیندا ہے، جائیداد قربان کر چھوڑیندا ہے، اپنی اولاد قربان کرنی پوے کر چھوڑیندا ہے، حتیٰ کہ انسان دی کائنات وچ محبوب ترین شے اپنا وجود جسم تے جان اگر عزت نو بچاون واسطے اپنی جان نو قربان کرنا پوے او بندہ کر چھوڑیندا ہے، لیکن عزت چھوڑن واسطے تیار نہیں ہوندا۔ یہ ایک ایسی حقیقت ہے جیری حقیقت دا انکار نہیں کیتا وائیں سکدا۔ چنانچہ این محبوب نعمت دی خواہش ہر گزرے ہوئے انسان دے دل دے اندر بھی رہی ہے تے موجودہ انسانیت دے دل دا تقاضا بھی ہوئے ہے۔ چنانچہ انسان ہر دور دے اندر اپنی زندگی دے ہر موڑ تے کوشش کی تھی کہ میں اپنی زندگی دے ساواں دے اندر ہر موڑ دے اتے ذلت دیاں ٹھوکراں تو بچ ونجاں تے عزت دے تاج حاصل کر ونجاں، لیکن جتنے توڑی اس قانون تے عمل نہ کیتا ونجے جرا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اپنی سچی زبان نال عزت حاصل کرن دا بیان کیتا ہے، ذلت تو بچن دا بیان کیتا ہے، اس ویلے تونی اگر بندہ تمنا کیتی رکھے، خواہش تے آرزو کیتی رکھے تے عزت حاصل کرن دی کوشش کیتی رکھے، عزت ملن دا سوال ہی پیدا نہیں ہوندا جب تک امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے دسے ہوئے اس قانون نال یقین نہ ہوئے۔ کیوں؟ اگر دین دے بارے چ اللہ دا محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم گفتگو کرے تا دین دے بارے پیغمبر دی گفتگو اپنی مرضی نال نہیں ہوندی۔ ما ینطق عن الہوا ان هو الا وحی یوحی، اگر شریعت دی گفتگو کرے، دین دی گفتگو کرے، اسلام دی گفتگو کرے اللہ دا پیغمبر
تو اللہ دی وحی نال کریں دے، بغیر اللہ دی وحی دے پیغمبر دی زبان وچوں دین تے شریعت دے متعلق کوئی جملہ نہیں نکل سکتا۔ تے اے جڑی پیغمبر دی زبان ہلدی پئی ہے دین دے بارے وچ، چونکہ اللہ کریم دی مرضی نال ہلدی پئی ہے تے اللہ تا آئندہ دا حال جانن والا ہے۔ ساڈا علم ناقص، اللہ دا علم کامل، ساڈی فہم ناقص، ساڈا تجربہ ناقص، ساڈا شعور ناقص، لیکن رب العالمین دے کامل علم دا مقابلہ نہیں ہو سکدا۔ تے کامل علم والا اپنے پیغمبر دی زبان وچوں ترجمانیاں کریندے ہویاں جڑے ویلے عزت حاصل دا قانون بیان چا کرے تا اے قانون صرف اللہ دا محبوب بیان نہیں پیا کریندا، اللہ کریم دی قدرت دے اشارے نال بیان پیا ہوندا ہے۔ گویا کہ اللہ پاک بھی یہ دسنا چاہتا ہے کہ جڑا انداز میرے محبوب نے تواڈے سامنے رکھا ہے ایو انداز میں اللہ کریم دے قانون دا بھی ہے۔ میرے پیغمبر دا جڑا اشارہ ہے اے اصل میں اللہ دی مشیت عزتی دا اشارہ ہے کہ عزت حاصل کرنی ہے، ذلت کو بچنا ہے، اسے قانون تے عمل کرنا پوسی۔ اس قانون نو کنڈ پچھو رکھ کے انسان محنتاں کرے، عزت حاصل کرن دا سوال ہی پیدا نہیں ہوتا۔ سنے ہن نسخہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی زبان مقدس میں، قال النبی صلی اللہ علیہ وسلم ان اللہ یرفع بہذا الکتاب اقواما وَيَضَعُ بِهِ آخَرِينَ او كما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی بھی عادت آئی صحابہ کرام دے سامنے اے عزت دا قانون بیان کریندے ہن تے امام الانبیاء دا ارشاد نقل کریندے ہوندے ہن۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم فرمیندے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ اے قرآن پاک و کتاب ہے جیری کتاب قرآن پاک نال اللہ بہت ساریاں قوماں نو عزتاں دے تاج پواڑے سی تے ایو قرآن پاک و کتاب ہے جیرے قرآن دو کنڈ کرن نال اللہ کریم بہت ساریاں قوماں نو ذلتاں دے ٹویاں دے اندر سٹ دے سی۔ اقبال آکھے تو نہ میدانی کے آئینے تو چیست، تو نہ میدانی کے آئینے تو چیست، زیر گردوں سر تمکینے تو چیست، کتاب زندہ قرآن حکیم حکمت اولا یزالستوں قدیم۔ تے اقبال نے سادے انداز میں یہ ترجمہ بھی کیتا ہے وہ زمانے میں معزز تھے مسلمان ہو کر اور ہم خوار ہوئے تارے کے قرآن ہو کر۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے نسخہ سمجھایا ہے یہ قرآن پاک دی قدر کرے سو تو اللہ کریم تواڈی بھی قدر کرے سی، قرآن پاک دی عزت کرے سو اللہ کریم تواڈیاں بھی عزتاں کرے سی۔ تے جے کر دل وچ قرآن پاک دی قدر نہیں اس بندے دی اللہ دے دربار دے اندر بھی قدر نہیں ہونی۔ جے قرآن پاک دی دل وچ عزت نہیں اس بندے دی اللہ دے دربار دے اندر بھی عزت نہیں ہونی۔ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ عزت ملنی ہے تا قرآن پاک نال تے جے کر ذلت نصیب تھیونی ہے تا قرآن پاک نو چھوڑن نال۔ یہ ساری جماعت دا درد دل ہے جڑا پورے ملک دے اندر بیان پہ کرنے ہیں تے میں پورے ملک دے اندر یہ دہائی ودا دینا کہ آج کلمہ پڑھن والے لوگوں دے دل دے اندر قرآن دی قدر نہیں رہی الا ماشاء اللہ۔ اچھے بندے بھی ہونے پانچ اگلیاں برابر نہیں ہونیاں۔ یہ درد دل میں پورے ملک وچ بیان ودا کرنا۔ کلمہ پڑھن والے مسلمانوں دے دل دے اندر اللہ کریم دے قرآن دی قدر نہیں رہی تے جتنے تونی قرآن دی قدر دل وچ نہ آوے اللہ کریم دے دربار دے اندر اس بندے دی بھی قدر نہیں ہونی۔
یہودیاں دے بارے بھی اللہ کریم نے فرمایا ہے، رب العالمین دا قرآن میرے سامنے کھلا ہوا ہے، فرمایا ضربت علیہم الذلۃ والمسکنۃ وباءوا بغضب من اللہ۔ یہودیاں تے اللہ کریم دی طرفوں ذلت مسلط کر دیتی گئی، جتھا بھی یہودی راسن ذلیل ہو کے راسن، والمسکنہ اللہ دی طرفوں بھوک مسلط کر دیتی گئی، جتھا بھی یہودی راسن بھوکے تھی کے راسن، دوجاں دے محتاج ہو کے راسن، وباءوا بغضب من اللہ، تے اللہ کریم دا غضب ہن کے واپس ہوئے۔ یہودیاں تے ذلت بھی، یہودیاں تے غضب بھی، یہودیاں تے محتاجی بھی۔ اج چھوٹا جتنا ملک اسرائیل ہے، لیکن امریکہ دی آشیرواد نال سوا عرب مسلمانوں پریشان کیتا ہے اسرائیل نے، حالانکہ قرآن پاک دی آیت ہے کہ یہودیاں تے اللہ ذلت مسلط کیتی آئی، او ذلیل یہودی مسلماناں دے اوتے چھا رہن تے مسلمان چھوٹے جے اسرائیل تو کمدے پین۔ اللہ مسلمان کیوں ذلیل ہو گئے؟ اے تا اس طرح دے مالکن، اللہ مسلماناں دی بے قدری کیوں ہو گئی ہے؟ اے تا بڑیاں قدراں والے ہن، او دور بھی تاریخ نو یاد ہے، یہ مسلمان تا ہن جڑے زمین دے اوتے چلدے ہوندے ہن تے انہاں دی جُتیاں دی آواز بہشتے بری وچ آمنا دے لال سننے ہوندے ہن۔ اللہ قدر تہائی پئی، ہن قدراں نہیں رہیاں، اللہ اس طرح نہیں رہیاں۔ یہ مسلمان ہن دریائے دجلہ نو حکم دیندے ہوندے ہن، دریائے دجلہ رستے چھوڑنے نہ ہوندا آئی۔ صحابہ کرام دا لشکر حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ امیر سپہ سالار لشکر دے سامنے دریائے دجلہ حائل ہو گیا، صحابہ کرام دی جماعت رک گئی ہے۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ نے صحابہ کرام دی جماعت نو ڈٹھا ہے، معلوم ہوندا ہی نظراں دل دے اندر انہاں دیاں بہ گئیاں تے بسم اللہ پڑھ کے باندھیاں ہوئیاں موجاں دے اوتے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے گھوڑے نو سٹ دتا ہے، باقی صحابہ کرام بھی گھوڑے سٹ دتے تے جڑے ویلے پار ہوئے سامنے دیکھ دے کھلوتے ایرانی آکھن لگے دیوام دند اے انسان تا معلوم نہیں ہوندے، انہاں دے گھوڑے تا پانی دی موجاں دے اوتے ٹردے آندے۔ صحابہ کرام آکھدے نا جڑے ویلے ایسا دریائے دجلہ تو پار ہوئے ایویں معلوم ہوندا آئی بعض گھوڑے تا وہ ہن جنہاں دی پنیاں تو نہیں پانی پہنچے، بعض دی سماں تو نہیں پانی پہنچے تے بعض صحابہ دے گھوڑے وہ ہن جنہاں دے سم بھی سنے نہیں ہوئے۔ وہ قدراں کیوں نہیں رہیاں؟ وہ اس طرح کیوں نہیں رہیاں؟ اس واسطے کہ مسلمان دے دل دے اندر قرآن دی قدر نہیں رہی۔ تو آکھنے استاد جی قرآن نو تو ساڈے بنا قرآن دی قدر ہے، قرآن پاک دے اتے قیمتی غلاف چاڑنے بنا قرآن دی قدر ہے، قرآن پاک دی تلاوت کرنا قرآن دی قدر ہے، باوضو ہو کے قرآن نو ہاتھ لاونا قرآن دی قدر ہے، قرآن پاک دو کڈ نہ کرنا قرآن دی قدر ہے، قرآن پاک دو پیر لمبے نہ کرنا قرآن دی قدر ہے۔ میں منے نئے قرآن دی قدر ہے لیکن اصل قرآن دی قدر ہے نہیں، اصل قرآن دی قدر ہے کہ جتھا قرآن دا فیصلہ ہوئے قرآن دے مقابلے کہندی بھی گل نہیں مننی، اے قدر نہیں رہی۔ ایک پاسو اللہ دا قرآن ہوئے تے دوجے پاسو بزرگاں دے اقوال آویں، ایک پاسو اللہ دا قرآن ہوئے دوجے پاسو روایتاں سامنے آ گئیاں، ایک پاسو اللہ دا قرآن ہوئے مولویاں دے ملفوظات سامنے آ گئے۔ اس بندے دے دل وچ قرآن پاک دی قدر نہیں، اگر دل وچ قرآن دی قدر ہوندی جتنا قرآن دی گل آویا قرآن دے مقابلے دے اندر ہر کہیں دی گل ٹھکرا دے رہا، قرآن دو کن کرن دی کوئی گنجائش نہیں۔ یہ درد دل پورے ملک میں بیان ادا کرے گا کہ کلمہ پڑھن والا دے دل وچ قرآن دی قدر نہیں رہی۔ سنے مثال رب العالمین دی لاریب کتاب میرے سامنے کھلی ہوئی ہے، سورۃ انا سورۃ یونس، اللہ تیرے سمجھاون تو قربان ہویاں۔ اے آیت نمبر 3 میرے سامنے سورۃ یونس 11واں پارا، ان ربکم خلق السماوات والارض فی ستۃ ایام،
جی اپنے رب دی پہچان کرنی ہونے میں اللہ کریم تانوں پہچان کراواں کہ تہاڈا پروردگار کون ہے اللہ کریم کون ہے فرمایا ان ربکم اللہ تہاڈا داتا اللہ ہے تہاڈا پروردگار اللہ ہے تہاڈی ضروریات کو پورا کرنے والا اللہ ہے تیرا اللہ الذی خلق السماوات جڑے اللہ کریم نے آسمانوں پیدا کیتا ہے والارض زمین نو پیدا کیتا ہے کہ کتنے ٹائم وچ پیدا کیتا ہے فی ستۃ ایام 6 دیواراں دی مقدار وچ جیڑیاں 6 دیواراں تساں گندے ہو انہاں 6 دیواراں دی مقدار وچ اللہ کریم نے بنایا ہے ایک گل نمبر 2 ثم استوى على العرش کہ پیچھے عرش دے اوتے غالب بھی اللہ کریم آپ ہے جنہیں دنیا دے اندر ملک دا ایک دارالحکومت ہوندا ہے جتوں سارے ملک واسطے احکام جاری ہوندے اللہ دی بادشاہی دا مرکز عرش ہے سارے احکام اتوں جاری ہوندے آسمان و زمین نو پیدا کرن والے اللہ عرش دے اوتے غلبہ رکھن والے اللہ اللہ اور کچھ اکھے یدبر الامر سارے جہان دا نظام چلاون والا بھی اللہ کریم ہے مدبر بھی اللہ کریم ہے یدبر الامر تدبیراں کرن والا اللہ نظام چلاون والا اللہ ضروریات پورا کرن والا اللہ اللہ اور کچھ فرمایا هو الذی جعل الشمس ضياء والقمر نورا وقدره منازل لتعلموا عدد السنين والحساب اے دین جیری روشنی نظر آ رہی ہے اے روشنی بناون والا بھی میں اللہ کریم ہاں چاند نور بناون والا بھی میں اللہ کریم ہاں اور دین روشنی عطا کرن والا اللہ چاند چاننی عطا کرن والا اللہ قدرہ منازل تے دی تے چاندی منزلہ مقرر کرن والا بھی اللہ ایک مہینہ گزر گئے چاند دی رد و بدل تھی نال سورج دا حساب سال نال چلدا پیا ہے چاند دے حساب نال مہینے تبدیل ہوندے پین اے میرا پروردگار دس آسمان و زمین نو تے بنائے عرش دے اوتے غالب بھی تو ہے سارے جہان دا نظام ہی تو چلے دا بھی ہے سورج نو روشنی عطا کرنے والا تو چاند نو چاننی عطا کرنے والا تو منزلہ مقرر کرنے والا تو سال کے مہینے دے اندازے لاون والا تو اللہ سارا نظام کیوں چلایا اللہ سارا نظام کیوں بنایا اللہ فرما دے ما خالق اللہ ذالک اللہ نے سارا جڑا نظام بنایا ہے سورج والا نظام ہوئے چاند والا نظام ہوئے دن رات والا انقلاب ہوئے سورج اپنی ڈیوٹی وچ لگا ہوئے چاند اپنی ڈیوٹی وچ لگا ہوئے صدیاں گزر گئیاں نہ سورج دی ڈیوٹی وچ فرق آیا نہ چاند اپنی ڈیوٹی دے اندر فرق آوانی تے اللہ نظام سارا کیوں بنایا اکھے ما خلق اللہ ذالک الا بالحق میں اللہ نے سارا نظام تا بنایا ہے سارا جہان تا بنایا ہے الا بالحق حق ظاہر کرنے واسطے جاگتے بیٹھے ہو میں اللہ نے نظام بنایا ہے ما خلق اللہ ذالک الا بالحق لإظہار الحق حق ظاہر کرن واسطے آسماناں نو بنایا ہے حق ظاہر کرن واسطے زمیناں نو بنایا ہے حق ظاہر کرن واسطے سورج تے چاند دا نظام چلایا ہے حق ظاہر کرن واسطے مہینیاں تے سال مقرر کیتے حق ظاہر کرن واسطے ما خلق اللہ ذالک الا بالحق ایک مقام دوجا قرآن دا مقام سنے ہوں پتہ لگ سی قرآن دی قدر دا میرے سامنے 28 پارا کھلا ہوا ہے سورت دا نام سورت الطلاق آیت نمبر 12 میرے سامنے فرمایا اللہ الذی خلق سبع سماوات ومن الارض مثلهن يتنزل الامر بينهن لتعلموا ان اللہ علی کل شیء قدیر
وان اللہ قد احاط بكل شيء علما۔ او کائنات والو، اللہ کریم دیو طاقت والی ذات ہے، یہ سات آسماناں نو پیدا کیتا ہے، سات آسماناں نو پیدا کرنے والا اللہ ایک۔ وَمِنَ الْأَرْضِ مِثْلَهُنَّ، تے سات آسمان جیاں سات زمین بھی بناون والا اللہ۔ اللہ اور کچھ آکھے یتنزل الامر بینہن، اللہ دا حکم بھی نازل کیدا بھی ہے آسمان و زمین دے درمیان۔ آسماناں نو بناون والا اللہ، زمین نو بناون والا اللہ، 14 طبق بناون والا اللہ، حکم نازل کرن والا اللہ، نظام چلاون والا اللہ۔ اللہ دا قرآن تو دس تاکہ تیری قدر دا پتہ لگے اللہ نے سارا نظام کیوں بنایا ہے، اللہ نے 14 طبق کیوں بنائے، اللہ نے سارا جہان کیوں بنایا ہے۔ اکھلے تعلموا ان اللہ علی کل شیء قدیر، اے سارا جہان میں اللہ کا بنایا ہے تاکہ تمہیں پتہ چلے کہ ذرے ذرے دے اوتے قدرت رکھن والا اللہ ہے۔ اس واسطے بنایا ہے۔ سورۃ یونس وچ فرمایا ہے حق دا پتہ لگے کہ حق کیڑی شے ہے، اللہ دی توحید۔ توحید حق ہے، میں اللہ دی سچی توحید دا پتہ لگے، اس واسطے سارا جہان بنایا ہے۔ تے سورۃ الطلاق وچ فرمایا ہے کیوں میں اللہ نے 14 طبق بنائے، لِتَعْلَمُوا تاکہ تمہیں پتہ چل منگے کہ ان اللہ علی کل شیء قدیر، اس مسئلے کا پتہ لگے جو ہر شے دے کے قدرت رکھنے والا اللہ ہے۔ نمبر 2، اے تانوں پتہ چلے کہ ان اللہ قد احاط بكل شيء علما، تانوں پتہ چلے کہ ذرے ذرے دا علم رکھن والا ہی اللہ ہے۔ مسئلہ سمجھ آ گیا؟ جے ویلے قرآن دی آیت سنے سو اللہ سارا جہان بنایا حق ظاہر کرن واسطے، اللہ سارا جہان بنایا تاکہ اللہ دی قدرت دا پتہ لگے، اللہ دے علم دا پتہ لگے۔ نا جی نا، لولا کلمہ خلقت الاخلاق، قرآن دے مقابلے کتاباں نکلانیاں، قرآن دے مقابلے جے روایتاں آئیاں، قرآن دے مقابلے دے اندر بزرگاں دے قولاں آئیاں۔ نہیں جی نہیں، یہ جہان کا بنایا گیا نبی پاک واسطے، کہ نبی پاک نہ ہوندے تا جہان ہی کوئی نہ ہویا۔ اور تو لوٹی کھلوسی آکسی جی حضرت علی نہ ہوندے جہان کوئی نہ ہویا۔ یہودی اٹھی کھلوتے آکھن لگے حضرت عزیر علیہ السلام نہ ہوندا سارا جہان کوئی نہ ہویا۔ عیسائی آکھن لگے عیسیٰ علیہ السلام نہ ہوندا سارا جہان کوئی نہ ہویا۔ تے انہاں دی دیکھی دی کھئی نبی دے نام دی عاشق بھی آکھن لگے کہ آمنہ دے لال نہ ہوندے اللہ جہان بھی کوئی نہ بنایا۔ لولا کلمہ خلقت الافلاق، ہن پتہ لگدا قرآن دی قدر دا، جتھاں قرآن دا فیصلہ ونجے قرآن دے مقابلے کہندی بھی گل مننی۔ کہ کوئی آکھے روایت چاہے لولا کلمہ خلقت الافلاق، روایت جو آئے یہ سونا تو نہ ہو دو میں اللہ جہان بھی نہ بناوا آسمان بھی نہ بناوا۔ جواب دیوے اللہ دے قرآن دا تا فیصلے جہان اللہ نے بنائے اپنی توحید منواون واسطے، اپنی توحید سمجھاون واسطے، اپنی توحید دا مسئلہ بیان کرن واسطے اللہ نے جہان اس واسطے بنایا ہے۔ تے تو قرآن دے مقابلے دے اندر روایت پیش کیا کریں گے رب کعبہ دی قسم قرآن پاک جیڑا فیصلہ چا کرے اللہ دا پیغمبر قرآن دے خلاف گل کر نہیں سکتا۔ ایک راوی دی اپنی کھڑی ہوئی روایت ہو سکتی ہے لیکن اللہ کریم دا پیغمبر قرآن دے خلاف گل کر سکتا۔ ہن پتہ لگ سی قرآن دی قدر دا۔ بڑا لوگوں شور مچایا ہوا ہے کہ نبی سونا نہ ہوگا تو جہان ہی نہ ہوگا، حضرت علی نہ ہوگا تو جہان ہی نہ ہو گیا، کئی آخر لگے پنج تن پاک نہ ہوتے تو جہان ہی نہ ہو گیا۔ پتہ تو نہیں لگنا قرآن کی قدر دا۔ ان اللہ یرفع بہذا الکتاب
عزت ملنی ہے تو قرآن دی قدر نال، ذلت ملنی ہے تو قرآن دی بے قدری نال۔ اور قرآن دا مقام سنے، سورۃ دا نام سورۃ البقرہ۔ چمن میں تلخ نوائی میری گوارا کر، چمن میں تلخ نوائی میری گوارا کر، کہ کبھی زہر بھی کرتا ہے کار دریا کی۔ سورۃ البقرہ پہلا پارا میرے سامنے کھلنا ہوئے، رب العالمین فرمیندن او کائنات والے سنو، آیت نمبر 35، وَقُلْنَا يَا آدَمُ اسْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ وَكُلَا مِنْهَا رَغَدًا حَيْثُ شِئْتُمَا وَلَا تَقْرَبَا هذه الشجرة فتكونا من الظالمين۔ اے میرے آدم، آدم دا مانا گندمی رنگ والا، آدم دا دوسرا مانا کالے والا، آدم دا تیسرا مانا مٹیالے رنگ والا، آدم دا چوتھا مانا گھنگریالی زلفاں والا۔ تیرے مانے دسا، یا آدم اے میرے آدم، تساں بھی جنت وچ رہو تے تہاڈی بیوی بھی اما حوا بھی جنت وچ رہے۔ اور میرے جملے تے توجہ کرائے، اللہ بہتر جاندا ہے جو کیڑی جنت آئی۔ اللہ تفصیل کیتی، ابہمہ اللہ و رسولہ۔ قرآن پاک دے پہلے پہلے مفسر حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ، جنہ واسطے نبی سونے دعا کیتی ہے، اللہ ابن عباس نے قرآن کا علم فرمایا، ابہمہ اللہ و رسولہ، جیڑی گل اللہ تے اللہ دے رسول نے پوشیدہ رکھی ہے تساں بھی لکی ہوئی رہن دیو، اس کی تحقیق کی بڑھن دی اجازت نہیں۔ اللہ بہتر جاندا ہے کیڑی جنت۔ حضرت آدم بھی جنت وچ، اما حوا بھی جنت وچ، فرمایا خیال کرے کلا منہا رغدا ایسو شئتما، کھا پیو جتنا تہاڈی مرضی آوے تے جتوں مرضی آوے، جتنا مرضی آوے جتوں مرضی آوے، ایک پابندی وے لا تقربا هذه الشجرة، اس درخت دے نیڑے نہیں وجنا۔ اللہ بہتر جاندا ہے جو کیڑا درخت آئی، ابہمہ اللہ و رسولہ، اللہ کو پتہ ہے اس درخت دے نیڑے نہیں وجنا۔ خیر قسمیں بڑی چاہیے، لمبا واقعہ ہے، میں صرف ایک اشارہ کرنا چاہتا۔ اللہ کریم فرمانے والا قد
عہدنا الی آدم من قبل فنسیا ولم نجد له عزما. اللہ تیری صفائی دیون تو قربان ہویاں. آیت نمبر 115 سورۃ طٰہٰ 16واں پارہ. حضرت آدم علیہ السلام بھی کھا بیٹھے، اما حوا بھی کھا بیٹھی. اللہ فرمیندے میں وعدہ تا پختہ کیتا ہی حضرت آدم علیہ السلام تو، پر خبردار متا تاری زبان حضرت آدم علیہ السلام دے بارے فری ہوئے. نہیں نہیں ناسیا، حضرت آدم علیہ السلام نے جان کے نہیں کھاتا، بھول گیا. ٹھیک. ولم نجد له عزما، میں اللہ دی نافرمانی دا ارادہ کو نہ سی، بھول گیا. ہن دورہ تفسیر تو نہیں جو میں تو کو مسئلے دساں باریک ٹھیک اشارہ کرے نا. اللہ نے جتنی بھی انسانیت بنائی ہے سارے انسان ایک پاسے کٹھے ہوئے، لیکن سارے انساناں وچوں اگر معصوم ہوندا تے اللہ دا پیغمبر ہوندا، پیغمبر کل اللہ دی نافرمانی ہو ہی نہیں سکتی. اللہ پیغمبر تو اپنی نافرمانی تھی ونی نہیں دینا. تے متا کوئی چاکھیا آدم علیہ السلام خلاف ورزی کر بیٹھے. اللہ فرماندا ناسیا، حضرت آدم علیہ السلام بھول گئے تے بھولے ہویا نال میں اللہ نے ویر کدی نہیں رکھا. اللہ حضرت آدم دی صفائی دتی ہے، اما حوا دی صفائی نہیں دتی. اما حوا دی صفائی تا نہیں دتی، اما حوا معصومہ کوئی نہیں تے حضرت آدم معصوم ہی. صفائی بھی کہہ دی آئیے حضرات آدم. ایک تفصیل ہے میں اشارہ کر چھوڑا. اللہ کریم ود کے ہوئے سورۃ البقرہ اور رب العالمین نے فرمایا قُلْنَا اهْبِطُوا بَعْضُكُمْ لِبَعْضٍ عَدُوٌّ. میرے آدم تو سوی تو چلو، اما حوا بھی تو چلے. جنت وچوں باہر آ گئے. توجہ ایک مسئلہ پوچھن لگا تواڈے تو. اللہ اپنے نبی تے ناراض ہو سکتا ہے؟ چپ کر بیٹھے ہو. اللہ دے بندو کہڑے واز سن دے ہو، تقریراں سن دے ہو، درس سن دے ہو. اللہ اپنے نبی تے ناراض ہو سکتا ہے؟ لوگ کہتے ہیں کہ اللہ ناراض تھی گیا ہے، قرآن تک نہیں کہ اللہ حضرت آدم تے ناراض تھی گیا ہے تے 40 سال روندے رہے، قرآن تک نہیں. حضرت آدم علیہ السلام دا رونا 40 سال تو نہیں روندے رہ گئے. رومن دا ذکر قرآن تک کوئی نہیں. بولیا کیوں آپ کو بنا کے جائے رومن شومن والی گل سنتے پے ہو؟ چپ کر بیٹھے ہو. حاجی سے حیران سے بیٹھے ہو. ہائے ہائے سنتے جا رہے ہوں. میں کیا کراں کنا میری زبان وچ سنا بھی 40 سال روندے رہے. میں کنا نہیں آکھا اج تک. گل ہے جو کو نا کہ 40 سال تو نہیں روندے رہے. تو قرآن تے کو نہیں، نہ حدیث ہی نہ قرآن ہی. مولویاں تے کیڑی وحی نازل تھی گئی ہے ماشاء اللہ کہ 40 سال تو نہیں روندے رہے. تے اللہ نو آکھدے ہن اللہ مینوں مناون دا ڈا نہیں آندا، تینوں منیون دا ڈا آندا ہے. آپ میرے نال راضی. قرآن تے کو نہیں، حدیث ہی تا کہ آپ کتوں مولویاں کھڑن تو گلاں بنا کے دیاں. نہیں نہیں، جیرے ویلے جنت وچوں باہر ہے اللہ فرماتا ہے فتنقا آدم من ربہ کلمات فتاب علیہ انہ هو التواب الرحیم. حضرت آدم علیہ السلام نے اپنے پروردگار کو چند کلمے سکھ کیتے. وہ کلمے پڑھتے گئے حضرت آدم علیہ السلام تے فتاب علیہ. میں اللہ کریم رحمتیاں بارشاں انہاں دے کرے دا گیا. انہ هو التواب الرحیم.
اللہ رجوع کرن والا مہربان ہے. حدیث باغ وچ بھی آئے جڑا ٹر کے آوے اللہ دی رحمت بھج کے آندی ہے تے جڑا بھج کے آوے اللہ دی رحمت ہاں نال لاگ ہندی ہے. تواب رجوع کرن والے اللہ دے دروازے تے آون دی دیر ہے, منگن دی دیر ہے, جھولی بھرن وچ دیر اللہ نہیں کرے دا. حضرت آدم علیہ السلام نے کلمے پڑھے فتاب علیہ انہ هو التواب الرحیم تے اللہ بہت زیادہ رحمتیاں بارشاں شروع کرنی دیاں. او کلمے کہڑے ہن اللہ سورہ دا نام سورۃ الاعراف اللہ تیرے سمجھاون تو قربان ہویاں. اے کلمے پڑھدے گئے حضرت آدم, اے کلمے پڑھدے گئی ادم ہوا کہ عرض کرے دے ہن آیت نمبر 23 سورۃ الاعراف 8واں پارہ قالا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. اے دعا پڑھتے گئے کہ اللہ کریم رحمتیاں بارشاں نازل کرے دا گیا. اور قرآن پاک دا تے فیصلہ ہے حضرت آدم نے ربنا ظلمنا انفسنا اے دعا پڑھیے, اما حوا نے ربنا ظلمنا انفسنا اے دعا پڑھیے. ہن قرآن پاک پیش کرے سو سامنے روایتاں آوے سن کہ حضرت آدم علیہ السلام نے ڈٹھا ہے اللہ دے عرش اتے کلمہ لکھا کھلوتا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ. تے حضرت آدم علیہ السلام عرض کیتی اللہ تینوں اسے دا واسطہ ہی جیدا نام تیرے نام نال لکھا ہوئے میری توبہ قبول کر. تے اللہ فرمایا تینوں کیویں پتہ لگے؟ آکھے میں اللہ سمجھ گیا جیدا نام تیرے نام نال لکھا کھلوتا ہے اے بہت کوئی عظیم شان ہستی ہو سی. لوگ مسئلہ پکایا ہوئے حضرت آدم علیہ السلام نے نبی پاک دے نام دا وسیلہ دیتا تو اللہ کریم نے رحمت فرمائی ہے, تو اللہ کریم نے توبہ قبول کیتی ہے. حالانکہ اللہ دے قرآن دا فیصلہ ہے کہ اما حوا نے بھی یہ دعا پڑھی, حضرت آدم نے بھی یہ دعا پڑھی ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. ہن قرآن دی قدر دا پتہ لگنا ہے جتنا قرآن دا فیصلہ آئے قرآن دے مقابلے دے اندر کوئی روایت منن دی گنجائش کیوں؟ قرآن آکھے اما حوا نے حضرت آدم نے ربنا ظلمنا انفسنا اے دعا پڑھیے. پیغمبر قرآن دے خلاف فرما سکدا؟ گھڑی ہوئی روایت کتاباں لکھی ہوئی آ گئی ہے لوگاں نے پکائیے جا کہ حضرت آدم دی توبہ قبول تھی نبی سونے دے وسیلے نال. اگوے روایت پیش کی واسطے وسیلے دے جڑے مریض ہن انہاں ایو دروازہ کھولن واسطے روایتاں چ کھڑیاں نبی دا وسیلہ دیتا تاں توبہ قبول تھی. تے قرآن آدھے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. ہن پتہ لگنا ہے قرآن دی قدر دا کہ بندے دے دل دا جھکاؤ اللہ دے قرآن دا ہوندا ہے یا کڑیاں روایتاں دا ہوندا ہے. تساں کل دے نوجوان ہو تے ہن تو ہی پرانے مولوی بیان کرے دین انہاں نہیں سمجھا انہاں کیڑی آیت جو سمجھا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا وسیلہ دیتا ہی حضرت آدم تے توبہ قبول تھی. وہ آیت دکھاؤ کہ اساں آیت پیش کیتی ہے آیت دے مقابلے آیت پیش کرو ورنہ قرآن دا مقابلہ دنیا دی کوئی کتاب کر سکتی نہیں. ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. اگر عزت ملنی ہے تو قرآن دی قدر نال, ذلت ملنی ہے تو قرآن دی بے قدری نال. صحابہ دے دل وچ قرآن دی قدر آئی ہے. اج کلمے پڑھن والے لوگاں دے دل وچ قرآن دی قدر نہیں رہی الا ماشاء اللہ. حال وجدتم ما وعدکم ربکم حقا. آپ صلی اللہ علیہ وسلم نے 70 جڑے مکے والے سردار مارے گئے ہن جنگ بدر وچ
انہاں دیاں لاشاں ٹوئے دے اندر چا سٹائیاں تے باس روایتاں وچ ڈھگی چا لوائیے ٹوئے دے کنارے کھلو گئے 70 کافراں دے سردار قتل تھے پین صنادی دے قریشیاں دے بڑے بڑے ٹھاکر سردار ابو جہل شاہ صاحبی وچ باقیوں دا گروپ تے پارٹی بھی وچ نبی علیہ السلام لاشاں دے کول وچ کھلوتے فرماون لگے ہر وجہتم ما وعدکم ربکم حقا او کافرو اے دسو تواڈے رب نے جڑا تواڈے نال وعدہ کیتا ہے او وعدہ سچا ہے کہ کوئی نہ بخاری شریف وچ آپ نے جڑے ویلے انہاں مویا نال گل شروع کیتی قال بعض الناس صحابہ بول پے صحابہ تے اے بھی آئے حدیث پاک وچ قال عمر حضرت عمر تو حوصلہ نہیں ہویا اگو تے آ گئے تے عرض کرے دین کیف تکلم اجسادا لا رواح فیھا اللہ دے محبوب اے انہاں وجوداں نال کیویں گل پہ کرے دے ہو جنہاں دی روحاں وچ کوئی نہیں روحاں تو خالی ہن وجود تے تساں گلاں پہ کرے دے انہاں نال کیف تکلم اجسادا لا رواح فیھا روحاں کوئی نہیں تے تساں گلاں کرنیاں شروع کر دتیاں اگو سڑے انداز وَقَدْ قَالَ اللَّهُ تَعَالَى إِنَّكَ لَا تُسْمِعُ الْمَوْتَى اللہ تعالیٰ فرمائے میرے محبوب تسا مویا کو سنا نہیں دے سکتے تے تسا سناونا شروع کر لیتا ہے صحابہ دے دل وچ قرآن دی قدر ہے اللہ تعالیٰ فرمائے میرے محبوب تسا مویا کو سنا نہیں دے سکتے قرآن کجا دے تے اللہ دے محبوب دا مویا نو سناونا شروع کیتا ہوئے یہ کیویں ہو سکتا ہے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما انتم باسمع لما اقول لهم منهم اے میرے صحابہ اے تواڈے تو زیادہ سن دے پے ہو مارکا سن دے بیٹھے ہو اے تواڈے تو زیادہ سن دے ما انتم باسمع لما اقول لهم منهم تسا انہاں تو زیادہ نہیں وے سن سکدے تواڈے تو زیادہ سن دے پین بس گل مک گئی ٹھیک اے جڑے ویلے گل اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تھوڑی پہنچیے تے بیان کرے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ توجہ نال جملے سنائے حضرت عمر دے بیٹے حضرت عبداللہ بیان کرے کہ نبی سونے فرمایا ہے یہ تواڈے تو زیادہ سن دے پین اے جڑے ویلے گل حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ دی بی بی عائشہ صدیقہ تھوڑی پہنچی فرماون لگی عبداللہ ابن عمر نو گل سمجھ نہیں آئی اللہ دے محبوب کیویں فرما سکدے ہن جو اے موئے کافر تواڈے تو زیادہ سن دے پین حالانکہ انہاں دی روحاں وچ کوئی نہ تے صحابہ کرام تا زندہ کھلوتے ہیں اسباب بھی موجود ہیں صحابہ کرام دے تے انہاں مویاں دے تا اسباب بھی مکے ہوئے ہیں نبی کیویں فرما سکدا ہے اے تواڈے تو زیادہ سن دے پین اما عائشہ صدیقہ فرمایا عبداللہ ابن عمر نو گل سمجھ نہیں آئی اے تا موقع تے موجود بھی کوئی نہیں عبداللہ ابن عمر تو گل صحیح نہیں پہنچی اللہ کریم نے تا فرمایا ما انت بمسمع من فی القبور
دے محبوب جیرے قبراں وچ دفن ہو منن تساں انہاں کو سنا نہیں وے سکدے اللہ فرمائے انک لا تسمع الموتى تساں مویا کو سنا نہیں وے سکدے بھاویں موئے اُتے ہوویں تے بھاویں ترلے ہوویں قبراں وچ دفن ہوویں تے بھاویں دفن تو پہلے ہوویں حضرت عائشہ صدیقہ فرمایا اللہ فرمائے سنا نہیں وے سکدے نبی کیویں فرما سکدا ہے تواڈے تو زیادہ سن دے پین نبی پاک اے فرمایا ہے ما انتم بعالم لما اقول لهم منهم نبی سونے فرمایا ہے اے میرے صحابہ اے جڑے دنیا تے قتل تھی گئے اگلے جہان پہنچ گئے انہاں نو اپنے عذاب دا پتہ چنگا لگدا پیا ہے اے مقصد ہے سناون والی گل سناون والی گل نہیں نبی سونے اے فرمایا ہے ما انتم بعالم لما اقول لهم منهم چونکہ اگلے جہان پہنچ گئے انہاں نو پتہ چنگا لگدا پیا ہے جڑیاں گلاں میں کرے نا ہم تے نن منے دیوندے میری نافرمانی دی وجہ تو عذاب دا چنگا پتہ لگدا پیا ہے سنن والی گل اما عائشہ دے دل وچ قرآن دی قدر ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ توجہ نال سنائے حضرت ابو ہریرہ فرماتے ہیں ان المیت لا يعذب ببكاء اهله جڑے بندہ فوت ہوئے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے بندہ فوت ہوئے پچھلے گھر والے روندے انہاں دے رون دی وجہ تو مردے نوں عذاب تھیندا ہے احباب سن دے پے ہو توجہ کرے ان المیت لا يعذب ببكاء اهله مرن والے نو پچھلا دے روون دی وجہ تو عذاب تھیندا ہے یہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کرے نبی صلی اللہ علیہ وسلم کی حدیث گل ہوندیاں ہوندیاں اما عائشہ صدیقہ توڑی پہنچ گئی فرماون لگی ابو ہریرہ گل سمجھی بھی نہیں وہ کی نہیں یہ تا بیان کرے نے نبی دی حدیث کہ پچھلا دے رومن دی وجہ تو میت نو عذاب تھی دے اما عائشہ فرمایا نہیں اللہ کا فرمایا لا تازر وازرۃ وزر اخرى واما عائشہ صدیقہ فرمایا اللہ فرمایا لا تازر وازرۃ وزر اخرى کوئی بندہ دوجے دا وزن جیسی نہیں ایک بندے دوجے دا بار نہیں چاہنا دوجے دا وزن نہیں چاہنا گناہ ہوئے پچھلا دا تے عذاب ہوئے مرن والے نو یہ کی ہو سکتا ہے بی بی عائشہ صدیقہ دی گل سمجھ آئی نا لا تازر وازرۃ وزر اخرى علمی تقریر شروع تھی گئی ہے توجہ کرے دیا ہے کوشش تو ہوندی ہے سادہ گفتگو ہوئے پر کیا کرا کوئی جملے آئی میں نے لا تزر وازرۃ وزر اخرى اللہ قرآن وچ فرمایا کہ بندے دوجے دا بار نہیں چاہنا گناہ ہوئے پچھلے رون والا دا تے عذاب ہوئے فوت ہون والے نو یہ کیویں ہو سکتا ہے یہ مطلب نہیں اصل گل یہ ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم تشریف فرمان ایک یہودی دا جنازہ ویندا پیا ہے یہودی دا جنازہ چاہ کے گھتی ویندے ہن یہودی مذہبانے تے روندے پٹے دے ویندے ہن یہودی روندے پٹے دے ویندے ہن یہودی جنازہ چاہ کے اپنے یہودی دا ماتم ویندے کرے دے ہن پٹے دے ویندے ہن تے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے روندے پین تے اس نو عذاب کیدا پیا ہے سنا اے رومن تے لگے ہوئے ہیں اس نو عذاب ہوندا پیا ہے آپ دا مقصد یہ ہے کہ انہاں دے رومن والی گل الگ ہے اس دے عذاب ہون والی گل الگ ہے آپ نے دو الگ گلاں بیان کیتیاں اور روندے ویندے ہن ماتم ویندے کرے دے آپ نے فرمایا او اے روندے ویندے ٹھیک ہے تے دوجی فرمائی نے اس نو عذاب تھیندا پیا ہے اے روندے پین ٹھیک ہے گل مک گئی اس نو عذاب تھیندا پیا دوجی گل تے حضرت ابو ہریرہ چا سمجھا جو گل ہکا ہے انہاں تے چا سمجھا گل
حکا ہے جو انہاں دے رومن دی وجہ تو عذاب تھیندا پیا ہے. حالانکہ رومن والی گل الگ گئی، عذاب والی گل الگ گئی. اما عائشہ صدیقہ نے قرآن دی آیت پڑھ کے مسئلہ سمجھا دیتا کہ اگر حدیث ٹرسی تو قرآن دے پچھو ٹرسی. پیغمبر قرآن دے خلاف گل کر سکدا نہیں، اگر حدیث ٹرسی تو قرآن دے پچھو ٹرسی. قرآن دے مقابلے حدیث نہیں آ سکتی. اندازہ لگاؤ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے وچ بخاری شریف وچ لفظ کان وقافا عند کتاب اللہ رواہ البخاری. جتھاں قرآن دی گل آ ونجیا حضرت عمر سوٹیاں سٹ چھڑیندا ہائی. بس قرآن جو آ گیا سامنے انہاں دے دل وچ قرآن دی قدر ہے. اج قرآن پیش کرو کتاباں نکل آندیاں، قرآن پیش کرو بزرگاں دے قول نکل آندے، قرآن پیش کرو مولویاں دے رسالے سامنے آویں، کیونکہ کلمہ پڑھن والے دے دل وچ قرآن دی قدر نہیں رہی. قرآن بیان کرو اکھی جی اختلافی مسئلے بیان نہ کیتے کرو. قرآن معاذ اللہ اختلافی بن گیا ہے. ہن تساں دسو قرآن اختلافی کتاب ہے کہ اتفاقی کتاب ہے؟ قرآن نو تا اختلافی آکھن نال بندہ ایمان دے دائرے چوں نکل ویندا ہے. قرآن دے اتفاقی کتاب اور کیڑی ہو سکتی ہے؟ کان وقافا عند کتاب اللہ. جیرے ویلے خطبہ شروع کیتے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے تے فرمیندن خبردار میری عوام مومنو، یہ شادی کرن لگو نکاح کرن لگو حق مار تھوڑا رکھا کرو، زیادہ نہیں رکھنا. ایک بڑھڑی بی بی اٹھی کھلوتی لا نسمع ولا نطیع، نہ تاری گل سننے ہیں تے نہ منے دے ہیں. کیوں بھائی حق مار تھوڑا رکھنا ہے کہ نہیں رکھنا؟ اللہ تا قرآن ہی فرمایا ان آتیتم احداہن قنطارا، جے تساں بیوی نو نکاح تے شادی کرے دے ویلے حق مار وچ خزانہ بھی دیونا چاہو تا جائز ہے. یہ خزانہ دے بیٹھے ہو حق مہر دے اندر خزانہ واپس نہ کھنے پہ حق مہر والا. اللہ تا خزانے دی اجازت دیندا پیا ہے، حق مہر دے اندر خزانہ بھی دے سکدے ہو تے تساں فرمے دیو تھوڑا رکھا کرو. اساں قرآن دے مقابلے جو تہاڈی گل منے دے نے. حضرت عمر سوٹیاں سڑ چھوڑیاں آکھن لگے ٹھیک ہے جی میں ہوں اعلان کیا کرے نا، واقعی میرے کو صاف کی گئی ہے لفظش ہو گئی ہے، واقعی جتنا حق مہر مقرر کرنا چاہو اجازت پیچھا خزانہ کیوں نہیں. حضرت عمر سوٹیاں سڑ چھوڑیاں. آج آیت پڑھو قرآن کسا سمجھے. افسوس من قال ان محمدا قد مات فاضرب عنقا. جیرے ویلے آپ صلی اللہ علیہ وسلم فوت ہوئے حضرت صدیق اکبر آپ دے چہرے انور تو چادر ہٹائیے، پیشانی مبارک پہ بوسہ دیتے فرماون لگے طبت حیا و میتا. اللہ دے محبوب تساں زندہ ہوے تاوی پاک ہوے، ہن میت ہو گئے ہو تاوی تہاڈی پاکیزگی دے اندر فرق نہیں آیا. تساں زندہ ہوے تاوی حسین ہوے، ہن دنیا تو ٹر گئے ہو میت ہو گئے ہو تاوی تہاڈے حسن و جمال دے اندر فرق نہیں آیا. تے سامنے جڑے ویلے باہر ہیں حضرت عمر دے ہاتھ وچ تلوار ہے، اعلان کرے دے کھلوتے نا جڑے بندے نے یہ گل کیتی آپ صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے نا آزرے بونوں کا تلوار نال میں اندی گردن قلم کرنے سا. صحابہ کرام سن رہے ہیں ننگی تلوار ہاتھ دے اندر چاہیے ہوئی ہے تے لوگاں نو پتہ ہے حضرت عمر جڑے ویلے ننگی تلوار چا کڈھے پر خالی کڈائی نہیں سٹیندا. حوصلے دا بادشاہ بردباری دا مجسمہ اس امت وچوں سب تو زیادہ حوصلے والا صحابی حضرت صدیق اکبر سامنے ہیں تے سمجھ گئے آج کوئی روایت چپ نہیں کرا سکتی حضرت عمر نو.
سکتی، کوئی حوالہ خاموش نہیں کرا سکتا۔ اگر حضرت عمر نو خاموش کراونا ہے تو اللہ نے قرآن نے چپ کراونی ہے۔ فوراً قرآن دی آیت پڑھ دینا، بسم اللہ الرحمن الرحیم، انک میت وانہم میتون ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون۔ بعد دوسری آیت پڑھی نے، وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات أو قتل انقلب على۔ میرا محبوب رسول ہے، معبود تا نہیں جو موت تو پاک ہوئے ہا۔ محبوبوں تے موت آوے دی ہوندی ہے، معبود اللہ موت تو پاک ہے۔ آپ تو پہلے کئی رسول دنیا تے آ کے ٹر گئے، آپ ہی مات کو دلا میرے محبوب فوت ہون یا شہید ہون تا تساں دین چھوڑ دے سو۔ یہ آیتاں پڑھیاں جن آیتاں دے اندر آپ دی وفات دا ذکر آئی، اللہ فرمائے تساں بھی موت دا جام پیونا میرے محبوب، تے جڑے تواڈے مخالف انہاں بھی موت دا پیالہ پیونا ہے۔ اے جن ویلے آیتاں پڑھیاں تے فرمایا من کان یعبد منکم محمدا فإن محمدا قد مات ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ قرآن پڑھن تو بعد فرماون لگے صحابہ سنو، جیڑا تواڈے وچوں نبی سونے دی عبادت کرے گا ہے انہوں پتہ ہونا چاہیے نبی پاک دا فوت ہو گئے تے ہاں کہ اللہ دی عبادت کرے دے ہوندے ہوئے تا تواڈا معبود اللہ زندہ ہے، موت تو پاک ہے۔ یہ نبی پاک نو معبود بنے دے ہوئے نا انہاں تے وفات آ گئی۔ اے معلوم ہویا جویں قرآن دی آیتاں نازل وی اج ہوئیاں، تلوار ہاتھوں ڈھے پئی، گوڈیاں دے باہر زمین دے اوتے گر پین تے آکھن لگے بس بھائی صدیق مسئلہ سمجھ آ گیا ہے، میں تا اے سمجھے نا ہم جویں حضرت موسیٰ علیہ السلام طور پہاڑ تے اللہ نال ملاقات کرن گئے ہن، نبی پاک بھی اللہ نال ملاقات کرن گئے نا، جتنے توڑی اساں سارے فوت نہ ہو ونجاں اتنے توڑی نبی سونے تے موت نہیں آنی۔ اساں سارا دا جنازہ رسول کریم نے پڑھنا ہے، اساں پہلے فوت ہونا ہے، آپ نے بعد وچ فوت ہونا ہے۔ اگے تا میرا اے خیال ہے لیکن تساں قرآن دی آیتاں سنائیاں ہن مینوں یقین ہو گیا ہے کہ ان محمدن قد مات، واقعی نبی علیہ السلام وفات دا جام پی گئے۔ حضرت عمر نے قرآن سنا تے سوٹیاں سڈ چھوڑیاں کیونکہ دل وچ قرآن دی قدر ہے۔ اج قرآن دی آیت سنو، اللہ جہان بنائے اپنی توحید منواون واسطے کہ نہیں جی نہیں ہوں تو نہیں تاسا سنتے رہے ہیں۔ اللہ فرمایا جی نبی سونا نہ ہوتا میں جہان بھی نہ بناوا۔ قرآن دے مقابلے کی روایتاں آ گئیاں جویں تفصیل نال تانوں سنا چکا۔ رب کعبہ دی قسم قرآن دی قدر دا پتہ تاں لگنا ہے کہ جتھاں قرآن دی گل آوے کہندی بھی گل مقابلے چ نہیں مننی۔ قرآن دا فیصلہ اللہ نے جہان بنایا توحید منواون واسطے، اللہ جہان بنایا اپنی قدرت علم منواون واسطے۔ تے نمبر 2 لوگ آدن حضرت آدم علیہ السلام نے نبی پاک دا وسیلہ دیتا تا توبہ قبول ہوئی۔ قرآن دے نہیں کالا اے دعا پڑھی ہمیں ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ تے واجی حضرت عمر علی گل سنا چکا، قرآن دی آیتاں آئیاں حضرت عمر من گیا گل۔ اج اللہ دا قرآن آکھے مات، صدیق اکبر بھی آکھے ان محمدن قد مات۔